الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد. سب پڑھو صلی اللہ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. یہ یاد کر لمیاں منزلانوں تے جتھے جا کے پھر نہیں آونا جس مال تے حسن تے ناز کرنے چند روز دائے پراونے تے تیرا مال ونڈ لینا وارساں نے تیرے ماسنو کیڑیاں کھامنا عطاءاللہ مدنی اتھوئی خرچ بنا چلیے پچھوں کسی نہیں خرچ پچامنا تے الف ایک یاری سچے رب والی باقی یاریاں سب خواریاں نے تیرے آسرے تے تیری سون ربا بنا برا اڑاریاں ماریاں نے تے جنہیں اللہ دا در بلا دیتا اونا جتیاں بازیاں ہاریاں نے عطاءاللہ مدنی جھوٹائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے
سچیاں اللہ رسول دیاں یاریاں نے تیرا بندیا قبر ٹھکانا تو مڑ کے کوئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تو مڑ کے کوئی نہیں آنا تو چھتیے ٹر جانا تو چھتیے ٹر جانا تو مڑ کے کوئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تو مڑ کے کوئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تو مڑ کے کوئی نہیں آنا تینوں لگ دے آپ نویں سن تینوں لگ دے آپ نویں سن تیری وند کے قبر بنے سن تیری وند کے قبر بنے سن تینوں چھتیے دفنانا تیرا بندیا قبر ٹھکانا تو مڑ کے کوئی نہیں آنا میرا بندیا قبر ٹھکانا اسی مڑ کے کوئی نہیں آنا ساڈا بندیا قبر ٹھکانا اسا مڑ کے کوئی نہیں آنا اسی چھتیے ٹر جانا اسی چھتیے ٹر جانا اسی مڑ کے کوئی نہیں آنا ساڈا بندیا قبر ٹھکانا اسا مڑ کے کوئی نہیں آنا یا تو یارانو بولوے سے بیلیاں یارانو بولوے سے نالے مٹیاں وچ رولوے سے نالے مٹیاں وچ رولوے سے تو پرت کے کوئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تو مڑ کے کوئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تو مڑ کے کوئی نہیں آنا اسی چھتیے چلے جانا سب چھتیے ٹر جانا اسی مڑ کے کوئی نہیں آنا ساڈا بندیا قبر ٹھکانا اسا مڑ کے کوئی نہیں آنا ساڈا بندیا قبر ٹھکانا اسا مڑ کے کوئی نہیں آنا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم جناب محمد رسول اللہ اجے آواز نہیں آئی ٹھنڈ نہیں پئی درود پڑھیا کرو سارے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے میں 17ویں سپارے چوں سورہ الانبیاء دی پہلی آیت پڑھی ہے تے میں انشاءاللہ آخرت دی فکر دے حوالے دے نال فکر آخرت دے حوالے نال چند میں گلہ انشاءاللہ جی کرنیاں نہیں میں چاہنا ہے آج سبابہ نال کٹھے ہوئے ہیں تے ہوئے نا تھوڑیاں ہی گلہ اپنی آخرت دی فکر دی تے مرد تو بعد جیڑی زندگی شروع ہو رہی ہیں وہ دیاں کر لئیے جتنے آئے نے میری ماں بہنہ آئیاں بچے آئے بزرگ آئے نوجوان آئے اور آ رہے ہیں کثیر تعداد دے اندر بڑے پیار نال اللہ سب دانا اپنے دربار قبول فرما تے میں دعا کر لگا سارے آمین کیا دے اللہ سے جننے آئے ہیں ساڑھی دنیا میں بہتر بنا ساڑھی آخرت بھی بہتر بنا سارے آمین کہو نا اللہ ہے جننے آئے نے سانو مرد وقت اللہ جدو دنیا تو جان لگیے کلمہ پڑھ دیں شہادت دی موت نصیب فرما اللہ جدو اسی دنیا تو جائیے اللہ سنیا ساڑھے پہنچن تو پہلے ہی ساڑھی قبر نو جنت دا باغ بنا اور مسلمان مڑ کرنا چاہ رہے ہیں میری امام عالی مقام حسنین دے نانا جانن محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا اے وضوحا دے چہرے والے ملیل دیاں ظلفہ والے مانداک دے قادر والے علم نشرہ دے سینے والے سراد منیر دے مقام والے تاہا دی شان والے حامین دے کرل والے یاسین والقرآن الحکیم دے تاج والے ہے کملی والے سونے محبوب فرمایا دے دے رب دے حکم ہوئے آؤ مسلمانوں راجو آل دیو باسیو نہیں بادے دے باسیو مرکز نور الاسلام دے اندر آنے والو جامع مسجد تقوی دے اندر آنے والو آج میں اللہ دے ڈر دینے گل نندہ سنی آئے ہو آج فکر آخرت دے والے ناڑو چاند میں گلنا توڑنا کرانگا ہو کچھ اپنی صلاح دیاں کچھ توڑی صلاح دیاں بلے بننے گا تے بیڑا پار ہو جائے گا آج دیاں گلنا بڑے تیار نال سنوانی آنے ہو اللہ پاک دا قرآن کا اندر 17واں پارہ تے سورہ الانبیاء دی پہلی آیت ایک نمبر ہے اللہ پاک دا قرآن کا اندر اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون
اللہ پاک دا قرآن اعلان کردا پیا وے جویں جویں حساب دا دن قریب آ رہا وے ایویں ایویں لوگ غفلت نہ ستے پینے راجو آگ دیو باسیو اردا کرت دونے والو اکاڑت دونے والو رنالا خورت دونے والو ویرو جتھو جتھو ہی آئے ہو میرے دوستو میرے بزرگو اللہ جاندہ میرے ویرو سنو دھیان نال بے نیاز دا قرآن کہندا ہے کہ جویں جویں حساب دا دن قریب آ رہا ہے ایویں ایویں لوگ غفلت نہ ستے پینے لوگوں جس بچے نو پتا ہوئے سویر نو میرا میٹرک دا امتحان ہے سویر نو میرا 10ویں دا پیپر ہے سویر نو میں پیپر دین جانا ہے اس بچے نو نیندر نہیں پیندی ایک ماں نے اپنے بچے نو ویکھیا رات دیاں طریقیاں دے اندر بچہ کدی کروٹ سجے بدلدا ہے کدی کھبے بدلدا ہے ماں نے ویکھیا ادھی رات تو ٹائم اتے ٹپ گیا ہے ادھی رات تو زیادہ وقت ہو گیا ہے پتر نو نیندر نہیں پیندی پتر سوندا نہیں گا پوچھیا میرے بیٹے میرے لال او میرے جگر دے ٹکڑے میرے بیٹے کول کیوں نہیں سو رہا میں ویکھ رہی ہوں کدی کروٹ سجے بدلدا ہے کدی کھبے بدلدا ہے پترا کی فکراں لگیاں نے تینوں نیندر کیوں نہیں آندی لوکو ماں تے آخر ماں ہی نہ ماں ورگا اللہ نے دنیا تے کوئی رشتہ نہیں بنایا لوکو باپ دی بھی بڑی عظمت ہے ماں دیاں پیران دے تھلے جنت ہے تے باپ جنت دا دروازہ ہے تے ماں نے پوچھا میرے لال میرے جگر دے ٹکڑے ہو میرے بیٹے بول ستا کیوں نہیں امی جی سویر نو میرا 10ویں دا امتحان ہے سویر نو میں پیپر دینا ہے تے منو فکراں لگیاں ہیں پیپر پتہ نہیں مشکل ہوئے گا کہ پتہ نہیں آسان ہوئے گا پتہ نہیں اوکھا ہونا کہ سوکھا ہونا ہے پتہ نہیں استاد نے کڑے کڑے سوال لکھ دینے نے میرے ویرو میرے بزرگو نوجوانوں میریو ماں میریو بہنوں ہے نا بچپن دے اندر نہ سن لو دھیان پرائمری دے اندر یا کوئی نہ ہائی کلاس دا 10ویں دے پیپر دے 9ویں دے پیپر دے نہ 5ویں دے پیپر دے فیل ہو جائے تے دوبارہ پیپر دے لیندا ہے کوئی میٹرک دا امتحان دے فیل ہو جائے ایسی ہو جائے یا پھر دی کوئی سپلیاں دے 40 دنوں بعد تیاری کر کے دوبارہ دے لیندا ہے تے اونوں سنو دھیان نال پتہ بھی نہیں سوال کتاں دے آنے نہیں مشکل آنے نہیں کسان پر دنیا دے اوتے اللہ نے تیرا میرا بھی پیپر تیار کیتا ہے اسی جو جو کرنے ہوں اللہ نے سارا کچھ لکھ دیتا ہے تے قیامت نو جدوں اللہ دے دربار وچ پیش ہونا ہے ساڈے سامنے اسلام پیپر آ جانا ہے پر انہاں نوں تے سوال دا پتہ نہیں کہ کیڑا ہونا ہے بچیاں نوں نہیں پتہ نوجواناں سٹوڈنٹاں نوں نہیں پتہ پر اللہ نے تینوں مینوں ایک گل دس دتی ہے اللہ جاندا ہے اللہ پاک دا قرآن کہندا ہے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون کل قیامت دا دن ہوئے گا جدوں اللہ پاک دے عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا کوئی سنگی ساتھی دوست نہیں ہوئے گا کوئی دنیا دے اتے اللہ جاندا ہے ہم سفر نہیں ہوئے گا اللہ دے عرش تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا کوئی نہیں واروح بندا جند نمانی دا لگیے پیاس کٹ ملدا نہیں پانی دا سامنے دسدا حوض ایک پیر حقانی دا پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیا اللہ دے عرش تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا حوض کوثر تو علاوہ کوئی پانی نہیں ہوئے گا پر ملے گا کنوں جنہیں ساری زندگی اللہ تے دے رسول دے کہن دے مطابق تے دیاں گلاں دے مطابق زندگی گزاری ہوئے گی کنوں ملنا ہے حوض کوثر جنہیں اطاعت مصطفیٰ کیتے ہیں اطاعت خدا کیتے ہیں اللہ دی اطاعت کیتے ہیں نبی پاک دی اطاعت یعنی گلاں منیاں اللہ پاک دیاں بھی گلاں منیاں اپنے محبوب پیغمبر دیاں بھی گلاں منیاں سنو دھیان نال میرے بزرگوں نوجوانوں بندہ کوئی 100 سال بھی زندہ رہے ایک دن جانا ہی پینا ہے سنو دھیان نال ایک انگریز کو رہا ہے ماضی قریب دی گل ہے زیادہ نہ دور دی گل نہیں کوئی بہت ہی پرانی گل نہیں اے ماضی قریب دی گل مائیکل جیکسن دا نام ہے انگریز انہیں آکھیا سنو دھیان نال کہ میں 150 سال زندہ رہاں گا انہیں اپنا نظریہ بنایا کہ میں 150 سال زندہ رہاں گا ایدہ ذہن کیے جدو بندہ بیمار ہوندہ ہے تے بیماریاں نال بندہ موت دے قریب ہو جاندہ ہے بندہ بیمار ہو کے فوت ہوندہ ہے تے میں بیمار ہونا ہی نہیں تے مینوں موت ہی نہیں ہونی انہیں 12 ڈاکٹر رکھ لے اپنے نال کنے ڈاکٹر اچھی بولو کنے ڈاکٹر
سارے بولو نا ذرا پیار نال تے تھوڑا تھوڑا قریب ہی ہو جاؤ تاکہ جڑے باہر آ رہے ہیں انہوں جگہ مل جائے قریب آ جاؤ جنہ قریب ہو کے بیٹھو گے ثواب بھی زیادہ ملے گا تے سمجھ بھی زیادہ آئے گی اے بھی قریب ایتھے دیوانہ چھڑ کے قریب آ کے بیٹھو اللہ عمر چ برکت پائے تے جڑے باہروں آ رہے ہیں اندر ہی آؤ اللہ جاندا ہے سنو دھیان نال 12 ڈاکٹر نوار رکھ لے آندا ہے سنو دھیان نال میں 150 سال زندہ رہواں گا آندا جی 60 17 سالاں دا بندہ فوت ہو جاندا ہے تے میں 150 سال زندہ رہ کے دکھانا ہے تے ریکارڈ توڑنا ہے 12 ڈاکٹر نہ رکھ لے یہ دا سر بھی دکھدا ہے ڈاکٹر فورن چیک کر کے انہوں دوائی دیندا ہے انہوں بیمار نہیں ہون دیندا تے کئیاں بندیاں کول نال ایگریمنٹ کر لے کہ اگر میرا جگر خراب ہو گیا وہ دی جگہ تے تو جگر دینا ہے لکھ لکھا کر لے پیسے بھی دے دیتے اگر دل خراب ہو گیا تے وہ دی جگہ تے منوں اپنا دل دے دینا ہے پیسے بھی دے دے ایگریمنٹ کر لیا جناب جی نہ سن لو دھیان نال کئیاں بندیاں نہ میدے دا ایگریمنٹ کر لیا گردے دینے نے فلانی چیز خراب ہو گئی تے تم دے دینی ہے سارا کچھ کر لیا سنو دھیان نال میرے پیغمبر دا کلمہ پڑھنے والو کوئی 100 سال بھی زندہ رہے ایک دن جانا ہی پینا ہے کیونکہ ایک دن ہونی ہے اخیر بن کے جاویں گا فقیر ایک دن ہونی ہے اخیر بن کے جاویں گا فقیر چھڑ کے راجوال دی جگیر جد موت نے پھڑی کہندی قبر غافلاوے دنیا کڑی دے کڑی ضائع عمر نہ گوامی موت سر تے کھڑی میرے بزرگوں نوجوانوں اس بندے نے آکیا میں 150 سال زندہ رہاں گا ایگریمنٹ بھی کر لیا سارے بندیاں لکھ لکھا کر لیا پیسے بھی دے دیتے ایدی اجے 50 سال عمر گزری ہے اجے 50 سال عمر گزری ہے تے ایک دن اچانک سانس دا پرابلم بن گیا ہے 12 ڈاکٹر نہیں کول کھڑے ہیں انہوں اچانک ناپ سانس دا پرابلم بنیا ڈاکٹر کول نے کسی نے نبض پھڑی ہے کوئی بخار چیک کر رہے ہیں کوئی سن لو گردے چیک کر رہے ہیں انہوں سمجھ نہیں آ رہی انہوں 12 ڈاکٹراں نے 12 ڈاکٹر ہور ساتھ لے اسپیشلسٹ اپنے اپنے جانن والے 12 تے 12 24 ہو گئے 24 ڈاکٹر کھڑے نے اے ارد گرد 20 منٹ تڑپتا رہا 20 منٹ تڑپن تو بعد یہ بندہ دنیا تو چلے گیا اللہ جاندا ڈاکٹراں نوں سمجھ ہی نہیں آئی کہ بندہ فوت کیویں ہو گیا ہے تے اس بندے نے 25 سال ڈاکٹران دی تجوید کردہ خوراک تو علاوہ کوئی خوراک نہیں کھاتے اللہ جاندا ہے تو آواز آؤندی ہے انہیں گردے تے مول لے لے آواز آؤندی ہے انہیں دل تے مول لے لے آواز آؤندی ہے انہیں جناب میدہ تے مول لے لے جگر تے مول لے لے پر جڑے سانس مین دیتے نے او کیویں مول لیندا مینوں سانس ہی مول لے کے مخوندا میرے بزرگو جڑا اللہ نے لکھ دیتے نے سان بچہ 4 مہینیاں دا ہوندا ہے ماں دے پیٹ دے اندر اللہ دا رزق بھی لکھ دیندے نے اللہ دی عمر بھی لکھ دیندے نے جنی عمر اللہ نے لکھی ہے وہ گزارن تو بغیر موت نہیں آنی تے جنہ رزق اللہ نے لکھ دیتا ہے وہ کھان تو بغیر موت نہیں آنی تے کیوں ہے مارو مال ٹریا پھردا ہے فلانی چیز بھی میرے کول آ جائے فلانی بھی چیز میرے کول آ جائے بہنا نہ لڑدا بھراواں نہ لڑدا چچے تایا نہ لڑدا مامیا پھوپھیاں نہ لڑدا رشتہ داراں نہ لڑدا ہے اللہ کے دنیا دی حقیقت کی ہے اے بندہ لڑ لڑ کے مر جاندا ہے ایتھے بیٹھ کے سوچو جس زمین دا تو اج مالک ہے اج تو 100 سال پہلا اس زمین دا کون مالک سی نہیں دا سکدا تے اج تو 100 سال بعد اللہ نے اس زمین دا وارث کینوں بنا دینا ہے جو نہیں دا سکدا اے دنیا نہ بن دے بندے دے اے بندے ہی جانی دنیا دا گھر لوگ بنائے پھر دے دے اے اڈا فانی دنیا دا کل 2 وارث ایک وراثت دے میں آپس وچ لڑ دے ویکھے نے گل ہتھوں پائی ایک دوجے نوں میں تونوں پھڑ دے ویکھے نے ایک کہندا پتر دردی میری اے ٹوئے ٹبے تیرے نے ایک کہندا نہیں میری دوجا کہندا نہیں میری کرتی بول کے نانوں جواب دیتا اے میاں دوئیں وچ ہنیرے نے نہ میں اے دیاں نہ میں او دیاں نہ میں او دیاں نہ میں اے دیاں اے دوئیں بندے میرے نے
اینی تیری میری اوقات ہے کیوں اپنے نال لڑدا بیگانے نال لڑدا ہے فرنٹ والیاں دکاناں میں لینیاں نے فرنٹ والے پلاٹ میں لینے نے فرنٹ والی زمین میں لینی ہے فلانیاں دکاناں میں لینیاں ہے میرے بزرگ کو لیٹر ایتھے ہی پے رہنے نے دکاناں ایتھے ہی پئیاں رہنیاں نے زمیناں ایتھے ہی پئیاں رہنیاں ہے جدوں ایہو جے بندے دی موت دا وقت آندا ہے جڑا جناب زمیناں دی خاطر پیسیاں دی خاطر مال دی خاطر نہ اپنے ویکھدا نہ بگانے ویکھدا نہ رشتے ویکھدا نہ غیر رشتے دار ویکھدا جدوں ایہو جے بندے دی موت دا وقت آندا ہے جنے ہر کوئی ہر چیز دنیا نو سمجھیا اللہ پاک دا قرآن اعلان کردا ہے این چار پائی تے لیٹے ہوندا ہے تے فرشتے آن کے کول کھڑے ہو جاندے نے لاگے نہیں لگ دے آندے نے اپنی روح آپے کڈ تے ساڈے وال سوڑ اسی تیرے لاگے نہیں لگنا تو دنیا تے اللہ نو ناراض کرنے والا ہے تیرے چو بوئی بڑی آ رہی ہے بندہ جنہ مرضی مہنگا سوٹ پا لے جنی مرضی مہنگی خوشبو لا لے لیکن او دے کردار دی خوشبو ہوندی ہے او دی گفتار دی خوشبو ہوندی ہے اللہ پاک دا قرآن کہندا ہے جدوں ایہو جے برے بندے دی موت دا وقت آندا ہے اللہ دے نافرمان بندے دی موت دا وقت آندا ہے اللہ پاک دا قرآن کہندا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم ومن اظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوحى إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الحون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون اللہ پاک دا قرآن کہندا ہے جدوں برے بندے دی موت دا وقت آندا ہے تے فرشتے آندے نے والملائکۃ باسطوا ایدیہم اخرجوا انفسکم اسی تیرے لاگے نہیں جانا اپنی روح آپے اپنے جسم چوں کڈ تے ساڈے وال سٹ ہاتھ بن کے اپیل کراں گا میرے بزرگو انا اس دنیا دی خاطر بہناں نال نہ لڑیا کر بھراواں نال نہ لڑیا کر چاچیاں تایاں مامیاں پھوپھیاں نال نہ لڑیا کر عزیز و اقارب نال نہ لڑیا کر یہ دنیا ایتھے ہی پہ رہنی ہے آخر مرنا ہے موت نے چھڑنا نہیں کسے لئی مرے تے تاں جانا درد اپنے نو درد سمجھنا ہے ہم دردی کسے نال جے کریں تے تاں جانا تیرا کلے دا مرنا بہادری نہیں لے کے ڈبے نو تریں تے تاں جانا بلے نال تے بلا ہر کوئی کردا بل برا بلا نہ بلا برے نال جے کریں تے تاں جانا بندہ چنگیا نہ نیکی کرے تے انہیں بھی جانا ہے تے جے بریا نہ نیکی کرے تے پھر بھی جانا پینا ہے اتھو جانا ہی پینا ہے اتھو مرنا ہی پینا ہے قبر دے دروازے چو گزرنا ہی پینا ہے فرشتیاں ملاقاتاں ہونی ہی ہونی ہے اس واسطے میرے بزرگو ویرو اللہ جان دے سن لو دھیان نال جنی بھی زندگی گزارے جتھے روٹی کھا جائیں لوگ یاد کرن جتھے پانی پی جائیں لوگ یاد کرن بلکہ میں تیانا ہونا ہے اے لوگ تے بڑی محبت کرنے والے نے بڑا پیار کرنے والے نے بڑی عزت دینے والے نے اللہ جاندہ بڑی محبت دینے والے نے آج میں راجوال دے اندر دوجی وئی انہا پیار دیتا تے استقبال کیتا پھول ویندے آئے ہوگے اللہ جاندہ دین دی برکت ہے اللہ جاندہ دین دی وجہ تو عزت ہوندی ہے انہی محبت کیتی انہا پیار کیتا اے سارا کوئی کیتا اے لوگ تے پیار کرنے والے نہیں لوگ تے ہندے بڑے چنگے نہیں میں آنا ہونا ہے کسے درخت تھلے بہ جائے او درخت قیامت تک یاد کرے ایتھے محمد عربی دا غلام بہ کے گیا سی اپنا کردار اس قدر چمکدار بناؤ اپنا دنیا دے ہوتے محاسبہ کرنا ہے جو میں تے تو ایسی کنک دنیا دے ہوتے ساڑھا کردار کنک مصطفیٰ ملتا ہے ساڑھا کردار کنک اللہ والا ہے تے اللہ کو ڈرن والیاں کنیک گلہ تے کسی کام کرنے آؤ سنوتے آنال میرے پیغمبر دا کلمہ پڑھنے آلو سید البخاری دے اندر لکھا ہے ایک دن میرے پیغمبر اپنے کار آئے ہیں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حافظہ کاریاں عالمہ
معلمہ زاکیہ مزکیہ عابدہ ساجدہ ذرا ٹھنڈ پیدا ہے حضرت عائشہ صدیقہ کا رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ میری تے تیری ماں مومنہ دی ماں میری ماں توڑی ماں حضرت عائشہ صدیقہ پاک اینج کارن بھی پاک آئینے اکھاں چوان سنے تے روئی جا رہی آنے لوگوں صحیح البخاری چلی کے آئے سنو تیاہنال حضرت عائشہ صدیقہ اکھاں چوان سنے تے روئی جا رہی آنے نبی پاک فرمان دینے ماں یبکی کیا عائشہ میری عائش پیاری ہے تو انہوں کیڑی چیز نے رونتے مجبور کر دیتا ہے آج کیوں رو رہی ہیں اور کی گالے کیوں رو ذکرت فی النار فبقیت فرمایا کملی والے سونے نبی آج منو جہنم دی آگ نے رلا دیتا ہے میں نہ آخرت دی سوچ تے فکر دے نہ بٹھائی تے منو قیامت دیاں منزلہ یاد آگیاں منو جہنم دیاں حوالنا کیاں یاد آگیاں لوگ کون عائشہ صدیقہ ہے جیڑی جنت دیاں پردیاں چرین والی میں ایویں نہیں کہتا میرے نبی نے فرمایا صحیح البخاری چ لکھیا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا میرے منبر تو لے کے عائشہ دے حجرے تک جنی جگہ ہے وہ آج بھی جنت دا ٹکڑا ہے جنت دے ٹکڑے چرین والی بی بی عائشہ پاک حضرت صدیقہ پاک آنیاں نے کملی والے سونے نبی منو آخرت دی فکر نے رلا دیتا ہے پتہ نہیں ہوتے کی بننا ہے پتہ نہیں ہوتے اللہ جاندہ کی بننا ہے لوگوں عائشہ صدیقہ کون ہے ایک عام عورت نہیں جی دی شان چ ایک ایت اللہ نے قرآن دی نازل کی تھی او دی شان قرآن چو ثابت ہو گئی اللہ جاندہ ہے او دی عظمت ثابت ہو گئی دنیا تے اللہ نے اس بندے نو اس عورت نو شانہ دے دیتی ہیں حضرت صدیقہ کون ہے حضرت عائشہ دی شان اللہ نے 18ویں سپارے سورہ نور دیاں 18 ایتاں نازل کیتیاں نے اچھی بولو کنیاں ایتاں سارے بولو کنیاں ایتاں 18 ایتاں سورہ نور دے اندر 18ویں سپارے حضرت عائشہ صدیقہ دی شان میرے اللہ نے نازل کیتیاں اس عائشہ دی گل سنا رہے ہیں اپنی ماں عائشہ دی گل سنا رہے ہیں حضرت عائشہ فرماندیاں نے مینوں جہنم دی آگ نے تے جہنم دیاں سختیاں نے تے آخرت دی فکر نے روا دیتا ہے تے جنت دے پردیاں چ رہن والی بی بی نو کنا ڈارے میری ماں میری بہنوں میرے ویرو میرے بزرگوں آج میں اپنے معاشرے وال جدوں ویکھدا بے پردہ بازار جان والی بی بی نو ڈر نہیں لگدا بے پردہ شاپنگ سینٹر جان والی بی بی نو ڈر نہیں لگدا بے پردہ بیوٹی پارلر تے جان والی بی بی نو ڈر نہیں لگدا بے پردہ اللہ جاندا ہے سنو دھیان ہاسپٹل دے اندر جان والی بی بی نو ڈر نہیں لگدا بے پردہ دکان تے جان والی بی بی نو ڈر نہیں لگدا بے پردہ بازار جان والی بی بی نو ڈر نہیں لگدا اے جنت دے پردیاں چ جنت دے کاج تے ہے وی عائشہ صدیقہ ہے صحابی دی بیٹی ہے تے آپ بھی صحابی ہے تے نبی دی بیوی ہے تے مومنہ دی ماں تے میں نے کہندا اللہ دا قرآن کہندا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا نبی پاک دیاں ساریاں بیویاں مومنہ دیاں اچھی بولو مومنہ دیاں سارے بولو مومنہ دیاں مومنہ دیاں ماں نے اے بی بی جنت دے پردیاں چ جنت دے گھر چ رہن والی بی بی کنا ڈر دی ہے میری ماں بہنوں اگر کسے ایسی بی بی نو جان دیاں ہو یا اج میری کوئی بہن آئی ہے جمعہ پڑھن واسطے میری بہناں دنیا تے پردہ نہیں کر دے پر ایک وقت آنا ہے ایتھوں پردہ کرنا پینا ہے 3 پردے کرنے پینے نے تے اس تو بعد تو دنیا تے کدی نظر نہیں آنا پہلا کفن دا پردہ دوجا سلیباں دا پردہ تیجا قبر دا پردہ اینا 3 پردیاں چ ہن تے آندیاں ہونا کئی بیبیاں اللہ جاندا میں نقاب کراں میں جناب چہرے تے جناب دوپٹہ کراں میں چادر لواں تے میرا ساہ اڑدا ہے بی بی اس وقت کفن دیاں 3 بندہ چ بند کر کے اگلیاں قبر چ پہنچا دینا ہے سلیباں دا اندھیرا اوتھے قبر دا اندھیرا منا مٹی دا وزن میری بہنوں انہاں پردیاں تو پہلا اللہ دا حکم مان کے پردہ کر لو میری بہنوں میری
دنیا دے اتے ماں سن لو دھیان نال اگر کسے بی بی دی 50 سال عمر ہے تے ہن آندی ہے کہ میں پردہ کراں گی تے لوگ کہن گے رشتہ دار تینوں ہن یاد آیا کہہ دیں کہ آفت تعالی مدنی آیا سی صحیح بانو انہیں دسیا ہے جیڑی بی بی اللہ پاک دا حکم مان کے پردہ کرے گی ایک میری ہور بھی لکھ لو میرے بزرگوں نوجوانوں اپنے بھرا دا حکم سمجھ کے پردہ نہیں کرنا اپنے باپ دا گل مان کے پردہ نہیں کرنا اپنے خامن دا حکم سمجھ کے پردہ نہیں کرنا بلکہ قرآن چلا نے پردے دا حکم مومنہ عورتاں نو دیتا ہے مومنہ بیبیاں نو دیتا ہے یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و بناتکا و بناتکا فرمایا نبی پاک جی اپنیاں دنیا تے بیویاں نو تے اپنیاں بیٹیاں نو کہہ دو آج جنیاں میں مسلمان عورتاں نے نبی پاک دیاں روحانی بیٹیاں نے یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ایو عرفنا فلا یزین وَقَانَ اللَّهُ غَفُورٌ رَحِيمًا اے اللہ دا حکم مان کے بی بیو بہنوں پردہ کرنا ہے میری بہنہ نا دنیا دے تانیاں والنا ویکھی دنیا دے مینیاں والنا ویکھی کہ میں لوگ کہن گے ہون یاد آیا تینوں ہون یاد آیا کہہ دیں کہ مدنی نے ایک مسئلہ دسیا سن لو تسی بھی میرے بزرگو اپنے گھراں جا کے دسنا ہے جیڑی بی بی پردہ آج تو شروع کرے گی یہ سمجھ کے کہ اللہ دا حکم میں باوضو منبر تے کھڑا ہو کے کہنا ہے کل قیامت دا دن ہوئے گا میرا ایمان کہندا جیڑا اللہ دا حکم مان کے بی بی پردہ شروع کرے گے قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو اس بی بی نو اپنی زیارت نصیب فرمائے گا تے جس بندے نو اللہ دی زیارت مل گئی اللہ دا دیدار مل گیا وہ بندہ دنیا تے بھی کامیاب آخرت دے اندر ہن میں نے چراغ جلا کر سر عام رکھ دیا اب جس کا جی چاہے وہ روشنی پائے اللہ جاندا میں مسئلہ دس دیتا میرے بزرگوں اپنیاں بہناں بیٹیاں نو جا کے دسنا ہے بیویاں نو جا کے دسنا ہے جیڑی زنانی یارو پردہ نہیں کرے گی دنیا تو جان لگیاں تڑپدی مرے گی جیڑی بی بی یارو پردہ نہیں کرے گی دنیا تو جان لگیاں تڑپنی مرے گی اس ٹائم ہو بڑیاں ہاں پرے گی کسی نے بچانا ہوتے نہیں موت مروڑے جویں کولو مروڑ دا کنے دیاں ہڈیاں جویں ویلنا توڑ دا قسم خدا دیو کچھ بھی نہیں چھوڑ دا جینا بچاوے رب سائیں میری بہنوں موتیاں بڑیاں سختیاں ہون گیاں اس واسطے پردہ شروع کر لو تے میرے ویروں نوجوانوں تسی بھی سن لو دھیان نال تینوں مینوں بھی مومناں نوں بھی پردے دا حکم ہے کل المومنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک اسنو دھیان نال اللہ پاک نے قرآن چ نازل فرمایا کہ ساری زمانے دیاں عورتاں بے پردہ کے بازار چادن ساری کائنات دیاں عورتاں تے مومن مرد نو حکم ہے اپنیاں نظراں پھر بھی نیویاں رکھنیاں نے اپنیاں نظراں اونچی بولو سارے بولو اپنیاں نظراں باہر والے بھی بولو اپنیاں نظراں مومن حکم ہے مومن مرد نو حکم ہے پردے دا کہ اپنی نظراں دی حفاظت کرنی ہے اپنی نظراں نیویاں رکھنیاں نے تے عورتاں نو حکم ہے تسی حجاب چ رہنا ہے پردے چ رہنا ہے نظر نہیں آنا میرے بہنوں میری ماں تے میرے بزرگوں نوجوانوں ویرو سن لو دھیان نال اج دیاں گلاں بڑیاں قیمتی پلے بنن والیاں نے نبی پاک علیہ السلام نے جدوں حضرت عائشہ صدیقہ دی گل سنی فرمایا میری عائش پیاری ہے اللہ جاندا سنو دھیان میرے مصطفیٰ دی بیوی ہے آپ فرمان دینے میری عائشہ پریشان نہ ہو میں دعا تینوں دس دن پڑھیا کر اللہ جہنم دیاں سختیاں تو بچا لویں گا دیکھنا سن لو دھیان اللہ دے نبی فرمان دینے جڑا فجر تو بعد تے مغرب دی نماز تو بعد تین واری پڑھدا ہے تین واری جہنم دی پناہ مانگدا ہے تے تین واری جنت دے داخلے دا سوال کردا ہے تے جنت بول کے کہندی ہے اللہ مینوں اس بندے چ داخل اینو اس بندے نو میرے چ
داخل کر دے تے جہنم بول کے کہندی ہے اللہ انہیں مینوں ویکھیا نہیں جہنم دے دروے نہیں ویکھے جہنم دیاں سختیاں نہیں ویکھیاں اگ دے پابڑ نہیں ویکھے دنیا دے اوتے ہولناکاں آوازاں نہیں ویکھیاں اللہ اینا ڈردا پیا ہے اللہ اس بندے نو میرے تے دور کر دے اس بندے نو میرے تو بچاؤ اللہم انی اسألک الجنت الفردوس پڑھ لو سارے پیار نال اللہم انا اسألک الجنت الفردوس اللہ مہجرنی من النار اللہ دونا دعاواں پڑھنیاں نے تین واری فجر تو بعد تے 3 واری مغرب تو بعد یاد ناوے تے شمشاہ سلفی صاحب کو لکھانگی حافظ ثناء اللہ صاحب ایسرا جوال دی نہیں پاتے اللہ نے تو انہوں بڑی وڈی نعمت دیتی ہے دین دے متعلق رہنمائی لیا کرے نہ کرو کسے مسئلے دا پتہ ناوے پوچھ لیا کر دین دے معاملے شرمایا نہ کرو شرم 2 قسم دی ہوندی ہے ایک شرم بندے نو جنت وال لے جاندی ہے ایک شرم بندے نو جہنم وال لے جاندی ہے دین دے معاملے چ نماز نہ ہوندی ہوے اپنی نماز ٹھیک کرو انہاں دے کول جا کے جناب روزے دا پتہ نہ ہوئے غسل دے طریقے نہ ہو وضو دے طریقے نہ ہو رہنمائی لیا کرو دین دے معاملے چ پوچھیا کرو پوچھو گے نا انشاءاللہ اچھی بولو دین دے معاملے چ اسی شرمونا شرم کرنی ہے تے دنیا دے ہوتے اللہ جاندا لغویات تو شرم کریا کرو جھوٹ بولن تو ٹھگی مارن تو شرم کریا کرو میرے بزرگوں نوجوانوں میرو سنو ذرا پیار نال میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جڑا وظیفہ نبی پاک نے دسیا میں بھی دسی تک یاد کرنا تہاڈا کام ہے پوچھ لیا جانا کرو لکھا لیا جے اپنی زندگی دا اصول تے نمونہ بنا لو سنو حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالی ذرا کہو ذرا ٹھنڈ پہ جائے رضی اللہ تعالی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اے بھی صحیح البخاری جی لکھے ہیں حضرت ابو بکر صدیق دنیا تو جان لگے نے دنیا تو جان لگے نے آخری ٹائم ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی گود پا کے تے جان دے اور راجوال دے رہنے والو اللہ پاک نے دھیاں دے دل اس قدر نرم بڑھائے نے اللہ نے بیٹیاں دے دل اس قدر نرم بڑھائے نے سنو دھیان نال میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو حضرت عائشہ روئی جا رہی نے حضرت عائشہ صدیقہ اپنے باپ والوے کے روئی جا رہی نے امی عائشہ دی گودے حضرت ابو بکر صدیق لیٹے نے تے آخری وقت حضرت ابو بکر صدیق دا تے امی عائشہ صدیقہ روئی جا رہی نے اللہ پاک نے بیٹیاں دے دل اس قدر نرم بنا دیتے نے انہاں تیاں کو ماپیاں دے دکھ برداشت نہیں ہوندے لوگ کوئی تھوں ٹیلی فون جاوے تیرا بابل بیمار ہے فوراں مسلح اچھا لینی ہے اللہ کو دعا کر دیئے اللہ میرے بابے نو صحتاں دے دے اللہ میرے ابو نو صحتاں دے دے تے جے اللہ نہ کرے تو پتہ لگے اللہ جاندا تیرا بابل اللہ نو پیارا ہو گیا ہے رات ہی کاڑیوں ٹر پیندیاں نے رات ہی ملتانوں ٹر پیندیاں نے رات ہی لوروں ٹر پیندیاں نے رات ہی کھانے والوں ٹر پیندیاں نے سارے گڈی چوپے تیاں روندیاں ہوندیاں نے انہیں درد نہ روندیاں نے گلیاں دے کاکھرواہ دنیاں نے اے بابر ساڑھا چڑیاں دا چمباؤ اسی اٹھ پھڑ جانا ہے تیرے ہندیاں سانو کوئی نہ پوچھے تیرے مویاں سانو کون پوچھے اے بابا تیرے نال تے ساڑیاں بہاراں واسطیاں سی بابا تیرے نال تے ساڑھے پیکے واسطے سی میں جلال پور پیر والا پروگرام تے جا رہے ہیں ملتان تے باول پور دے درمیان ہے این میں جا رہے ہیں بس سوار ہویا تے میں کیا 40-45 سالاں دی نا بی بی ہوئے گی جب روندی آ رہی ہے پوری باس کے اندر تے میرے نال جڑے حافظ صاحب نے میں انہوں آکھیا اس پہن نو پوچھو کی گل ہے کوئی پریشانی ہوئے تے اسی دور کر دئیے پوچھیا دھیان دی حافظ صاحب کی پوچھ دیو میں اپنی ماں نو دفن کر کے آئی ہوں اپنی ماں نو ٹور کے آئی ہوں تے ماں دیاں گلاں یاد کر کے رو رہی ہوں اگے میں جاندی ہوندی سا مینوں ماں دا پیار ملدا ہوندا سی اگے میں جاندی ہوندی سا ماں دی ممتا نظر آندی سی اور جایا کرانگی ماں دی چار پائی تے نظر آئے گی پر ماں دا پیار نظر نہیں آئے گا اللہ جاندا ہے سنو دھیان نال کئی واری جنازہ لیٹ ہو جائے کئی واری جناب تیاں لیٹ ہو جاندیاں جنازہ راجوال دے چوک پہنچ جاندا ہے آندی ایک ناب حافظ ثناء اللہ صاحب مینوں منہ کھا دیا جے پردیسن لیٹ ہو گئی ہے شمشاہ سلفی صاحب مینوں منہ کھا دیا جے قاری صاحب مینوں منہ کھا دیا جے پردیسن لیٹ ہو گئی ہے انہیں
درد نہ روندیاں گلیاں دے کھ روا دیندیاں بابل ساڈا چڑیاں دا چمبا ایک میری لکھ لو جننے بھی آئے ہو اللہ جانتا لکھ لو دھیان نال جدن تیری میت راجو وال دے قبرستان چ اٹھنی ہے ادھر کہانی نال ہی مک جانی ہے تیریاں جمیاں نے تیریاں شہزادیاں نے تیرے گھر دیاں مالک نہیں رہنا بلکہ تیریاں نواں دیاں نوکر بن جانا ہے ہن تیری بیٹی سو کے 6 بجے اٹھے 7 بجے اٹھے 8 بجے اٹھے کوئی گل نہیں جدن تیری میت نویں آبادی چلی گئی قبرستان چلی گئی راجو وال دے قبرستان پہنچ گئی ادھر تیریاں نواں نے آکھنا اٹھ کے پانڈے مانجیا کر اٹھ کے بو کر دیا کر تیریاں سرداریاں راجو وال دے قبرستان جا سدیاں نے اپنے ویران میں کہاں گا ہاتھ بن کے پیر کراں گا ویرو انہاں بہناں نوں دبکے نہ ماریا کرو یتیم بہناں نوں گالاں نہ کڈیا کرو لوگو جنہ یتیمی ویکھیے اے درد ہوئی جاندا ہے یتیماں نوں اپنی بہناں نوں دبکے نہ ماریا کرو انہاں نوں گالاں نہ کڈیا کرو کئی واری تسی بھی ویکھیا ہوگا بھرا چھوٹا ہے وڈی بہن نوں دبکا مارے مقابلے دبکا نہیں مار دی اندر وڑ کے رو لیندی ہے اپنے بابل نوں ہی نہیں دسدی کتے میرے بھرا دی بےزتی نہ ہوے کتے میرے بھرا دی بےزتی نہ ہوے اللہ جاندا ہے مینوں پتہ ہوے میں راجو وال دے اندر مکان چھڑ جاواں ہے میں اودی صفائی نہیں کراواں گا نہ مینوں پتہ ہوے میں مکان چھڑ جاواں ہے میں ٹائل نہیں لواواں گا میں پتھر نہیں لواواں گا مینوں پتہ ہوے میں زمین چھڑ دینی ہے میں نیوی نہیں کراواں گا ڈسکا نہیں فراواں گا روٹا واٹ نہیں فراواں گا آپے جڑا میرے تو بعد آئے گا کڑا لوے گا انہاں تیاں نوں پتہ بھی ہوندا ہے اسی بابل دا ویڑا چھڑ جانا ہے انہاں بیٹیاں نوں پتہ بھی ہوندا ہے اسی اپنے باپ دا ویڑا چھڑ جانا ہے روز اپنے باپ دے ویڑے دیاں صفائیاں کر دئیے روز اپنے ویر دی بیٹھک صاف کر دئیے پینا ہوندیاں نے رونقاں بگانیاں پینا ہوندیاں نے رونقاں بگانیاں ساڈا کادا دور بابلا جدوں چڑھنا پینا نوں جوانیاں ماپے دندے دور بابلا اچھا بولنیاں بابا لگے بولیاں اچھا بولنیاں بابا لگے بولیاں بیگانے ہاتھ ڈور بابلا نیویں پا کے اتھے تر جاندیاں نیویں پا کے اتھے تر جاندیاں جتھے دیر تور باولا تیاں ہوندیاں نے اللہ جاندا ہے نا بیٹیاں نوں انہاں بہناں نوں دکھ نہ دیا کر پتہ بھی نہیں لگدا کیڑے ٹائم کھیڑ بچپن دا ختم ہو کے کھیڑ مقدراں دا شروع ہو جاندا ہے جنگ دے اندر میرے ایک بزرگ دوست نے بیلی نے بڑا پیار کردے نے جویں حافظ ثناء اللہ صاحب نے انہاں دی عمر دے ہون کے بڑا پیار کردے نے میں جدوں بھی جاواں میرا کھانا پکاندے نے تے میں نا پروگرام کرنے گیا تے میں بیٹھ دے اندر بیٹھ کے کھانا کھا رہے ہیں تے جناب 2-2.5 سالاں دی 3 سالاں دی ہوئے گی بڑی خوبصورت بچی کھیڑ دی پھر بیٹھک دے اندر بڑی پیاری بچی بہت ہی خوبصورت اللہ نے بڑی اس بچی نوں حسن دیتا تے میں پوچھیا حاجی صاحب تہاڈی پوتی ہے آندے نے نہیں میری نواسی ہے میری دوتی ہے میں کہا اچھا ادا ابو کی کردا ہے چپ ہو گئے مغموم پریشان ہو گئے تے میں کہا جی صاحب بول دے کیوں نہیں آندے نے 2 سال ہو گئے میری بیٹی نوں رس کے بیٹھے ہوں میں کہا بھیجے کیوں نہیں آندے نے ساڈا دماغ شراب دا نشہ کردا ہے تے میں شرطاں لا دتیاں نے اپنی بیوی بیٹی نوں چھڑ دے یا شراب دا نشہ چھڑ دے آندا میں دوواں نوں چھڑ سکدا ہے پر شراب نہیں چھڑ سکدا میرے ویرو میرے بزرگ کو ہاتھ بن کے اپیل کراں گا جنی دیر تیری بہن تیرے گھر رہے یہ کیڑا سدائی تیرے کول بیٹھیا رہنا ہے پردے سناؤندیاں نے انہاں اڑاریاں مار جانیاں نے اللہ جاندا ہے پھر دنیا دے اوتے سنو دھیان نال میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں پھر ملن ادوں آیا کرنگیاں جدوں انہاں نوں اجازت ملیا کرے گی پھر ملن ادوں آیا کرنگیاں جدوں انہاں نوں اجازت ملیا کرے گی اللہ جاندا ہے سنو دھیان نال میرے پیغمبر دا کلمہ پڑھنے والوں میرے ویرو نوجوانوں اپنی بہناں دے ناز اٹھایا کر
माँ बाप जिंदा होण ते अपनियां बेटियां दे नाल उठाउंदे जे दुनिया तो चलियां जाण मैं अपने वीरां नूं कहांगा इन्हां भैणां नूं बाप बन के विखाई इन्हां भैणां नूं मां दा प्यार याद ना होण देवी भैण हिस्सा भी लै लवे ते वीरा फिर भी उहनूं दरवाजे तो आउण जाण तो टक्या ना कर फिर भी मना ना करया कर ते जे वीरा पता होवे मेरी भैण ने अज आउणा है उधर काम ते ना जाया कर छुट्टी कर लिया कर ते जदों पता लगे राजोवाल आ गई है मोटरसाइकिल लैके उत्थे लैके आया कर ते आउंदा गल्लां करदा आया कर अपनी भैण नाल पुछया दस्या कर मेरी भैण कोई मुसीबत ते नहीं कोई दुख ते नहीं क्योंकि कई भैणां अपना दुख खोलना चाहदियां ने पर उन्हां भैणां नूं मौका ही नहीं लभदा अपने वीर नाल गल्लां करन दा क्योंकि तेनू काम तो टाइम मिले तेनू बच्चियां चों टाइम मिले ते फिर वो अपने तेनू दुखड़े सुनावे ते जिन्ने दिन रवे वीरा रहन दिया कर जदों जान लगे मोटरसाइकिल दे बिठा के लारी अड्डे छड़ के आया कर ते टिकट आप लैके दे के आया कर ते जिन्नी देर गड्डी खड़ी रहे उन्नी देर खड़ा गल्लां करदा रहा कर ये ना क्या कर इथों मोटरसाइकिल दे रक्शे ते बैठे चली जाओ उथों आपे तेनू ले जाएगी बस आ जाएगी ना खोल खड़ा गल्लां करदा रहा कर ते जदों गड्डी टुरन लगे 1000 दा नोट हाथ च फड़ा दिया कर ते पुछ लिया कर मेरी ये भैणे दोबारा आउण दियां ढीकां कदों रखा मेरी ये भैणे दोबारा अपने पति भतीजियां नूं मिलन लई कदों आएंगे मेरी भैणे दोबारा अपनी भतीजियां नूं मिलन लई कदों आएंगे ना 1000 नाल ओने अमीर होना है ते ना तू गरीब होना है भैण ने तेनू उदों कुछ नहीं कहना इधरों गड्डी टुरनी है उधरों भैण ने दुआ वाले हाथ उठा लेने ने अल्लाह मेरे भरा नूं किसे दा मुहताज ना करी अल्लाह मेरे भरा नूं किसे चीज दी कमी ना देवे अल्लाह एक मेरी लिख लो राजो वालियो सकी भैण अपने भरा दी दुआ कर दवे अल्लाह अरशां दे रंग ला दिंदा है अपनियां भैणां लई दुआवां करया करो ते अपनियां भैणां कोलों दुआवां करवाया करो अल्लाह जानदा सुनो ध्यान नाल ओने तेनू कुछ नहीं देना सारे रात दुआवां करदी जाएगी अल्लाह मेरे भरा नूं किसे दा मुहताज ना करी अल्लाह मेरे भरा नूं कोई दुख ना देवी अल्लाह मेरे भरा दियां चोरियां भर दे अल्लाह मेरे भरा नूं दुनिया दे अंदर दुनिया दा माल मता भी दे ते औलाद भी दे इज्जत भी दे ते अल्लाह बरकत भी दे अल्लाह जानदा है सुनो ध्यान नाल भैण नाराज भी होवे कई बारी वेख्या है अल्लाह ने भैणां दे दिल ते धीआं दे दिल ऐसे बनाए ने भरा कई बारी 5-5 साल नहीं जांदे जनाब सुन लो ध्यान नाल 6-6 साल गुजर जांदे कई दा गुजर जांदियां इथों टेलीफोन जावे अल्लाह वालिए तेरा वीर अल्लाह नूं प्यारा आ गया जिहदे नाल तू बोलदी नहीं उदों ही टुर पैंदी है ते फोन करदी है वीरो मैनूं माड़ी ना समझिया जे कफन में अपने वीर नूं मैं पावांगी अल्लाह जानदा है मेरे मदनी करीमा कदा कलमा पढ़ने वालों इन्हां जिंदा रिश्तियां दी कदर करो ते इन्हां भैणां दी कदर करया करो हिस्सा भी ले लवे ते फिर भी ओदा ओने के एहतराम करया करो इज्जत करया करो जदों आवे उठ के मिलया करो मेरे पैगंबर मदीने जदों हजरत फातिमा होंदी ते उठ के मिलदे ते फतेह हवाजत तो नबी पाक वापस आए हजरत शीमा आईयां ते जान देने नबी पाक ने अपनी काली कमलियां च बिछाई लोगो मेरे रुमाल दी कोई औकात नहीं मेरे कपड़ियां दी कोई औकात नहीं कोई वैल्यू नहीं ते जेड़ी कमली मेरे पैगंबर ने लई अल्लाह ने उस कमली दा तज़किरा अपने कुरान च कर दिता है अल्लाह ने उस कमली काली कमली दा तज़किरा अपने कुरान च कर दिता है इस वास्ते मैं अपनियां भैणां नूं ही कहांगा मेरी ओ भैणों अपने भरावां नाल ईदियां दे मौकिआं ते झगड़े ना पाया करो अपनियां भरावां नाल ईदियां दे मौकिआं ते जनाब शादियां दे मौकिआं ते मैं फलाना सूट लेना फलाना नहीं लेना वीर दी इस्तात दे मुताबिक भरा दी इस्तात दे मुताबिक अपनी डिमांड करया कर नहीं ते उन्हां भैणां वल वेख लिया कर जिन्हां दे नाल रल के जमीन कोई नहीं या जिन्हां जवान वीर टोरे ने सब परदेसी वतनी आए तुम वीर मोड़ महारा आजा आजा मेरे सोहने वीरा तेनू बैठी वादा मारा सुनो ध्यान नाल मैं जेड़ी गल हुण दसन लगा गल बड़ी पल्ले बनन वाली है मेरे एक ही मामू ने ते दो मेरियां खाला ते एक मेरी वालदा मेरे मामू नूं अल्लाह ने औलाद नहीं दिती बीवी उन्हां तो पहले ही फौत हो गई 10 जुलाई नूं फौत होई 21 जुलाई नूं हुई सी ते साडे कोल साहिवाल मिलन आए लैया तो सुनो ध्यान नाल मेरियां खाला भी फौत हो गईयां एक मेरी वालदा ही हुण जिंदा है ते मेरा मामू जिंदा सी इत्थे आए साडे कोल 10-12 दिन रह
بیمار ہوئے چانک تے اللہ نو پیارے ہو گئے تے میں تاندلا والا تو پروگرام کر کے اجے پونا گھنٹہ ہی ستاں گا تے مینوں پتہ لگا ماموں جی اللہ نو پیارے ہو گئے تے میں جدوں ویکھن نہیں گیا تے میں رات سوچدا جانا میں سنیا بھراواں نو پینا تو علاوہ کوئی نہیں روندا بھراواں نو بھراواں تو علاوہ کوئی نہیں روندا جدوں میں منظر جا کے ویکھیا لوگو میں اپنی اکھاں نال ویکھیا مینوں میرے مامے دی چارپائی دے لاگے میری امی تو علاوہ مینوں کوئی روندا نظر نہ آیا میری نا والدہ تو علاوہ مینوں ماموں دی چارپائی دے کول کوئی روندا نظر نہ آیا اودی بہن تو علاوہ مینوں کوئی روندا نظر نہ آیا میں کیا واقعی کسی نے سچ آکھیا ہے کلا ہاتھ دھوپ نہیں ہو سکدا کلا ہاتھ دھوپ نہیں ہو سکدا سجا کھبے نو توندا پینا بال عطاولا مدنی کون کسے نو روندا ویر پینا دے دردی ہوندے ویر ویران دیاں باواں باپ سراں دے تاج محمد ماواں ٹنڈیاں چھاواں لوگو سبے پیڑاں مندیاں تے مندی بھراواں دی پیڑ جڑے اپنے بھراواں نال ناراض نے وہی اج صلح کر لیا جے انہاں بھراواں کو نہیں تے پوچھ لیا جے جنہاں جوان بھرا اپنے ٹورے نے لوگو سبے پیڑاں مندیاں تے مندی بھراواں دی پیڑ او بہناں کیویں جیوندیاں ٹر گئے جناں دے ویر موئے ویر نہیں بھول دے عطاولا پویں ہو کے مرن فقیر او بہناں کیویں جیوندیاں ٹر گئے جناں دے ویر کپڑا پھٹے تے توبہ لگدا کپڑا پھٹے تے توبہ لگدا دل پھٹے کہ سینہ ویراں بار عطاولا مدنی کی مرنا کی جینا ہاتھ بن کے اپیل کراں گا اپنیاں بہناں نو ویراں دھوکے نہ ماریا کر میریو بہنوں تسی بھی اپنے بھراواں نال معمولی جی گل تو نہ لڑ کے نہ آیا کر لڑیا نہ کر ویراں دا دل نہ توڑیا کر جی اللہ نے بہن نو عظمت دیتی ہے تے بھرا نو اللہ نے بڑی شان دیتی ہے لوگوں میں ویکھے پینا کر ستیاں پیاں ہوندیاں نے تے ویر فیکٹریاں دے اندر اپنی بہناں دے جہیز واسطے اوور ٹائم لا رہا ہوندا ہے اپنی بہناں دی اللہ دے اندر شادی دے انتظام واسطے اوور ٹائم لا رہا ہوندا ہے میریو بہنوں بھرا دی بھی بڑی عظمت ہے بھراواں دی بھی قدر کرو اے رشتے نہیں جے لب دے لبیاں وی اے کسے بھی بازاروں نہیں ملدے نہ بہناں والا رشتہ ہو کسے بازار چو ملدا ہے نہ کسے قیمت چو ملدا ہے نہ بھراواں والا رشتہ ہو کسے بازار چو ملدا ہے نہ کسے قیمت تے ملدا ہے ہاتھ بن کے اپیل کراں گا میرے ویرو اگر ناراض جے تے اپنی بہناں نال صلح کر لیا جے اثر تو بعد اگر ناراض جے تے اپنے بھراواں نال جا کے صلح کر لیا جے اپنی بہناں نال صلح کر لیا جے سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آجا آجا میرے سونیا ویرا تینوں بیٹھی وعدہ مارا مٹ کے نقشے قدم ویر دے مینوں ویلا وڈ وڈ کھاون ویکھ کرانوں جندرے لگے میریاں اکھیاں لائی ساون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امی عائشہ دی گود تے پیارے ابو بکر دنیا تو جان لگنے تے حضرت عائشہ رو رہیاں نے جان دیو راجو والیو جدو باپ دنیا تو گیا ہوئے کوئی جاندہ ہے جدو باپ دی میت اللہ جاندہ ہے بندہ سامنے دیکھے باپ غریب ہی ہوئے کچھ نہ بنا کے دے سکتا ہوئے مکان بنا کے دے سکتا نہ ہوئے نہ دکان بنا کے دے سکتا ہوئے نہ باپ نے پراپتی دیتی ہوئے زندہ باپ دا حوصلہ ہی بڑا ہوندہ ہے زندہ باپ دا حوصلہ ہی بڑا ہوندہ ہے جڑے ویلے حضرت ابو بکر جان لگے تے امی عائشہ رو رہیاں نے باپ مرے سر ننگا ہوئے باپ مرے سر ننگا ہوئے ویر مرن کار ویلا ماں بال عطاولا مدنی اجڑ جاندہ جے میلا ماما والے ماما دیور ماپیاں والے ماپیاں دیور سو فریاد لیاون مویا ماپیاں والے لوگو رک آپ ہی چپ ہو جاون ماما والے ماما دیور بابلا والے بابلا دیور سو فریاد لیاون مویا بابلا والے رکو
رو کے آپ ہی چپ ہو جاون دکھیے دی گل دکھیائی جانے تے سکھیے نو کی خبراں ماپے جنہ دے موت نے مارے روندے تک تک قبراں میرے ویرو میرے بزرگوں سن لو ذرا دھیان نال ایک میری ہور بھی لکھ لو اج کئی اولاداں بھی بڑیاں بے وفا نکلدیاں نے بابا دنیا تو چلے جائے ماں دنیا تو چلی جائے اسی تے بابیاں دیاں ماپیاں دیاں قبراں دے نشان بھی بلا دینے ہو پر لوگ کوئی نہ اکھاں نہیں ویکھیا ہے ماپیاں دی زندگی اگر اولاد فوت ہو جائے اگر بچہ دنیا تو چلے جائے تے ماپے ساری زندگی قبراں ویکھ کے گزار دیندے نے اج میرا پتر دا ہانی ایڈا ہو گیا ہے آج میرے پتر دا ہانی ایڈا ہو گیا ہے آج میرے پتر دا ہانی ایڈا ہو گیا ہے آج میرے بچے دا ہانی ایڈا ہو گیا ہے اگر میرا پتر بھی زندہ ہوندا تے آج میرے پتر دی بھی اینی عمر ہونی سی ماں پہ ساری زندگی قبراں ویکھ کے گزار دیندے نے اسی تے قبراں دے اج کنے بیٹھے نے ایتھے نوجوان ہون گے بزرگ جنہاں نے اپنے بابے دی قبر دے نشان بھی بلا دتے نے جنہاں نے اپنے ماپیاں دیاں قبراں دے نشان بھی بلا دتے نے سنو ذرا دھیان نال میرے مصطفیٰ دا یار حضرت ابوبکر صدیق دنیا تو جان لگے ماں عائشہ روئی ہے تے اللہ نے باپ نو ہی بڑیاں دنیا تے شاناں دتیاں بیٹی دی تلی تکلیف حضرت ابوبکر کول ویکھی نہ گئی فرمایا میری بیٹی عائشہ پیاری ہے روئی کیوں ہے میری دھی عائشہ کیوں رو رہی ہے حضرت عائشہ روئی جا رہی ہیں فرمایا پتر عائشہ دس کیوں رو رہی ہے ابو جی آج مسلماناں دا حکمران دنیا تو جا رہے ساڑھے کار نواں کفن بھی نہیں تے نوے کفن جو کے پیسے بھی نہیں نہ دنیا دے اتے اللہ جاندہ ہے سنو دیان 22 لاکھ مربع میل دا حکمران ابو بکر صدیق جس نے ابو بکر صدیق نے 2 سال تے 10 دن ناب حکومت کی تھی مسلمانہ تے آج دنیا تو جا رہے فرمایا حضرت عائشہ فرماندی گانے ابو جی روئی اس واسطے نواں کفن بھی نہیں تے کفن جو کے پیسے بھی نہیں حضرت ابو بکر ہو کے کہتے ہیں میری بیٹی تینوں کنے کیا دیتا ہے اوتھے جا کے کفنانا گل بننی ہے اگر میرے عمال چنگے اللہ نے بیڑا پار کر دینا ہے اگر عمال ٹھیک ہوئے اللہ پاک نے رحمتہ کر دینی ہے حضرت ابو بکر نے بھی اے نہیں آکھیا میں ابو بکر میں نبی دا یار غار دا یار سفر دا یار حضر دا یار اے نہیں آکھیا فرمایا اگر میرے عمل چنگے ہوئے اللہ نے بیڑا پار کر دینا ہے اللہ نے قبر نو جنت دا باغ بنا دینا ہے تے میری تھی عائشہ اگر میرے عمل چنگے نہ آئے تے نواں کفن بھی میرے کام نہیں آئے گا تے فرمایا مینوں اینا دوواں تلیاں چادراں چ کفن دے دیا جے تے جے کوئی کفن لے آوے مینوں نہ پہنایا جے کسے غریب یتیم نو دے دیا جے نواں سوٹ نواں کفن نواں سوٹ لے کے آوے کوئی کفن واسطے نواں کپڑا تے کسے غریب یتیم نو دے دیا جے کیونکہ میرے تو زیادہ ضرورت ہونی ہے اللہ جاندا ہے اللہ دا قرآن ہے نا لوکاں نے پڑھیا ہے اقترب للناس حساب وهم في غفلة معرضون اگر اجازت ہوئے تو 2-4 منٹ اور گلاں کر لیے کوئی ہن جو وقت تے پورا ہو گیا ہے مینوں حافظ صاحب نے کہا سی بھی 8:30 ختم کر دینا ساڈے تقریباً ہو گئے نے 3 منٹ اتے اگر 2-4 منٹ اور ہو جان تے مہمان سمجھ کے معاف کر دیا جے تے اگر اجازت دو تے میں اگے گل کرنا ہے اللہ عمر چ برکت پائے صاحب دا بیٹھنا قبول فرمائے پتہ نہیں ہو سکتا زندگی دا آخری پھیرا ہوئے پتہ نہیں کیڑے موڑ تے شام ہو جانی ہے مینوں دکاندار ویر بھی ہے نے مینوں انہاں دا بھی خیال ہے پر اج اللہ دی رضا لئی 5-7 منٹ بیٹھ دیا دے اللہ پاک اللہ بیٹھنا ہی عبادت بنا دے گا اللہ ایتھے بیٹھنا قیامت نوں نجات دا ذریعہ بنا دے گا سنو دھیان نال آخری بات نے میرا سلام ہے سعودی عرب دے اندر ابہا شہر دی گل ہے ایک لڑکی دی شادی دا وقت ہے اے جناب برات آئی ہے سنوتیاں نال جس نا بندے نے اللہ نہ لاؤ لائی ہوئے جس بندے دے دل چاخرت دی فکر ہوئے تے اللہ پاک پھر موتنا کنیاں چنگیاں دندہ ہے اس عورت دی شادی دا وقت ہے برات آئی نکاح ہو گیا کھانا کھا لیا جدوں رخصتی دا ٹائم آیا سنیا جے دھیان نال سعودی عرب ابہا شہر دی گل ہے تے 2017 دی گل ہے زیادہ پرانی بھی نہیں ہے جڑے ویلے جناب برات رخصتی دا ٹائم آیا اے لڑکی اٹھی ہے تے جناب جا کے کار دا گیٹ کھولیا ہے کار چ بیٹھن لگی ہے ادھروں مسجد چ اللہ اکبر اذان دیاں صداواں بلند ہوئیاں نے میریو ماں میریو بہنو تسی بھی گل
گل دل دیاں تختیاں تے لے کے لے جاؤ اے بہن اللہ جاندا ہے محبت کرنے والی ہے نماز نال تے دل چ آخرت دا فکر لے کے بیٹھنے والی ہے جدوں اذان دا وقت ہویا اذان ہوئی تے اینے جناب گیٹ بند کیتا واپس آ گئی اپنے کمرے چلی گئی زیور تارنا شروع کیتا ماں بھی پریشان بہناں بھی پریشان باپ بھی پریشان چاچے تائے سارے رشتہ دار پریشان گل کی ہے کتے نال جان تو انکار ہی نہ کر دے وے جدوں پان کے ماں نے پوچھا میری بیٹی میری بیٹیاں بول دس کیوں واپس آ گئی امی جی اذان نہیں سنی نماز دا وقت ہو گیا ہے ہن کوئی کام نہیں کرنا اللہ دے کے چکن دا ٹائم آ گیا ہے کی دے کے چکن دا ٹائم آ گیا ہے سارے بولو نا ذرا جنی اللہ نہ محبت ہے کی دے کے چکن دا وقت آ گیا ہے اللہ کے چکن دا ٹائم آ گئے نماز پڑھن دا وقت ہو گئے فرمایا میری بیٹیاں ساری زندگی نماز پڑھی ہے تے آج بھی تینوں میں ڈک دی نہیں آج بھی منع نہیں کر دی 40-45 منٹاں دا سفر یا گھنٹہ لگے گا تے نماز دے ٹائم چ اوتھے پہنچ جائے گی میری بیٹی اوتھے جا کے نماز ادا کر لیں تینوں میں روک دی نہیں تیرے کئی ڈالراں دا میک اپ کیتا ہے سارا پانی تے نظر ہو جائے گا جدوں وضو کرے گی تے نقصان ہوئے گا سنو دھیان نال اے بنا پہن نے جڑی گل کیتی ہے اللہ تینوں مینوں بھی یہ سمجھتا فرمائے آندی ہے میری مائیں مینوں پتہ ہے میک اپ خراب ہو جائے گا مینوں پتہ ہے باہر میرا انتظار کر دینے لیٹ ہو جاواں گی ہر انہاں ڈالراں تو زیادہ میری نماز قیمتی ہے اس میک اپ تو زیادہ میری نماز قیمتی ہے تے اگلی گل جڑی تو آنی اوتھے جا کے پڑھ لیں امی جی مینوں بھی پتہ ہے میں اوتھے جا کے پڑھ لواں گی پر اے نہیں پتہ میں اوتھے تک پہنچنا بھی ہے کہ نہیں اے تے نہیں نہ پتہ کہ اتھے پہنچنا بھی کہ نہیں ماں خاموش ہو گئی انہیں وضو کیتا تے 2 رکعتاں پڑھنیاں سی اللہ پاک دے سامنے مصلی تے آ گئی دوسری رکعت دا دوجا سجدہ کیتا اتنا لمحہ کر دیتا پتہ نہیں اج کیڑے درد اللہ نہ پھولن بہ گئی ہے پتہ نہیں کیڑیاں گلاں اج سجدے اندر کرن بہ گئی ہے جڑے ویلے سجدہ 10 منٹ گزرے 15 گزرے جناب سنو دھیان نال اے بیٹی اے لڑکی سارے سجدے نہیں چک دی ماں کمرے چاہی بیٹی جلدی کر سلام پھر لے جلدی کر باہر انتظار ہو رہے ہیں لوگ گلاں کر رہے ہیں جلدی کر 15 منٹ 20 منٹ گزرے ادھا گھنٹہ گزر گیا انہاں سن لو دھیان نال 35 40 45 ایک گھنٹہ گزر گیا انہیں سر سجدے انہاں چکیا اکھاں چوں آنسو نے تے اللہ دے سامنے سجدہ پنا سجدے دی حالت پئی ہے ماں نے آن کے پھڑ کے ہلایا ایک پاسے ڈگ پئی کیونکہ اللہ نو پیاری ہو چکی سی میلا میلیاں دا یاراں بیلیاں دا انہیں سجدے دی حالت اللہ پاک دے نال ملاقاتاں کر لیاں ایک پاسے ڈگ پئی اے انام نزادہ ٹائم آ گیا ہے اللہ جاندا سنو دھیان نال میرے مدنی کریمہ قدر کلمہ پڑھنے والو اے سجدے دے اندر اللہ پاک نو پیاری ہو گئی ایک دن ہونی ہے اخیر بن کے جاویں گا فقیر چھڑ کے راجوال دی جگیر جدبا موت نے پڑی کہندی قبر غافلاوے دنیا کڑی دی کڑی یہ دنیا تو چلے گئی اللہ جاندا ہے تے چان منور سورتاں دے دے قبری پاؤ ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھا جان ایتھے گانے بنن والیاں مارا رو رو ٹاؤ ایتھے بندیا پرونا ہے تو آیا پرونیاں نو جانا پیندا ہے اس دل نو میں بڑا سمجھ آیا اینا ہتھاں میں کنبہ دفنایا میری 25-26 سال عمرے میں اپنے جاندے جناب چاچے نو دنیا تو جاندے ہوئے کیوں اپنے تائیں نو دعا پھوپھوانو دعا خالوانو جناب سن لو تیانا دعا خالانو اللہ جاندہ ہے دنیا تو جاندے ہوئے کیا اپنی دادی نو دنیا تو جاندے ہوئے کیا اینا ہتھانا میں کنبہ دفنایا پرونیاں نو جانا پہندہ ہے اس دل نو میں بڑا سمجھ آیا اینا ہتھانا میں کنبہ دفنایا پرونیاں نو جانا پہندہ ہے انہیں عرصے دے اندر کنیاں موتاں ہویاں کنے رشتہ دار گئے تے تسی بھی
اپنے ہاتھاں نال اینے جناب اپنی زندگی چ کنے رشتے داراں نوں دفن کیتا ہے گا اللہ جاندا اللہ دا قرآن کہندا ہے جدوں جنتی جہنم چ چلے جنتی جنت چلے جان گے تے جہنمی جہنم در چلے جان گے تے جنتی اللہ نو سوال کرن گے اللہ میرا چاچا نظر نہیں آ رہا اللہ میرا تایا نظر نہیں آ رہا اللہ میرے دکان دا مالک نظر نہیں آ رہا اللہ ساڈا مزدور نظر نہیں آ رہا اللہ ساڈا پارٹنر نظر نہیں آ رہا اللہ ساڈا فلانا نظر نہیں آ رہا اللہ پاک فرمان گے میرے جنتی شہزادے اس گھر چ آئے نہیں اگر آئے ہوندے تے نظر ضرور ہوندے میں نہیں کہندا اٹھاؤ 29واں سپارہ سورہ المدثر دی 40 نمبر آیت تو کے پڑھنا شروع کر دو جاؤ ترجمہ تفسیر والا قرآن پڑھیا کرو تے پتہ لگے گا فی جنتی یتسالون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلین ولم نکن نطعم المسکین وکننا نخوض مع الخائضین وکننا نکذب بیوم الدین جنتی شہزادے پوچھتے ہیں اللہ اسی انہاں نوں ملنا چاہنے ہیں اسی انہاں نال ملاقات کرنا چاہنے ہیں میرا رب کہندا تانوں کتے جان دی لوڑ نہیں میں ایتھے ہی انہاں نوں ملا دینا ہے فرمایا کتے جان دی لوڑ اچھی بولو جان دی لوڑ جان دی لوڑ نہیں تھی اللہ اوتھوں جہنم چو بلند کرے گا انہوں یہ سامنے کھڑے نے تے نچا اللہ دے قرآن نے کھچیا فی جناتی یتسالون عن المجرمین ما سلککم فی سقر میرے چاچو تایو مامیو پھپھیو رشتہ دارو عزیزو کارو کرائے دارو معلوم کن مناو مالک مکانو ساڑے رشتہ دارو عزیزو کارو اپنے اپنے جانن والے نو سوال کرنگے ما سلککم فی سقر دسو دونوں ایتھے کیڑی چیز لے کے وہی نہیں کہن گے اسی 20,000 دا موبائل اپنے بچیاں نوں لے کے نہیں سی دیتا وہی نہیں کہن گے اسی دنیا دے اوتے اپنے بچیاں نوں مہنگے مہنگے کھلونے نہیں سی دیتے وہی نہیں کہن گے اسی 5200 والا سوٹ نہیں سی پہنے وہی نہیں سی کہن گے اسی فلانا کام نہیں سی کیتا اسی فلانا کام نہیں سی کیتا اسی دنیا دے اوتے فلانا کام نہیں سی کیتا اسی پلاٹ نہیں بنائے اسی مربے نہیں بنائے کچھ نہیں کہن گے تے نہ یوں اے کہن گے ساڈا اخلاق چنگا نہیں سی اخلاق چنگا ہونا بڑی وڈی صفت ہے دنیا دے ہوتے اپنے ماپیاں نال حسن سلوک کرنا بڑی وڈی گل ہے پر وہ نہیں کہن گے کہ اسی اپنے ماپیاں دی بے ادبی کیتی وہ نہیں کہن گے کہ اسی شراب پیندے ہوندے سا وہ نہیں کہن گے اسی جھوٹ بولدے ہوندے سا وہ نہیں کہن گے اسی جوا کھیلدے ہوندے سا وہ نہیں کہن گے اسی غیبت کردے ہوندے سا اے ساریاں برائیاں بڑے برے گناہ نے بڑے وڈے جرم نے کبیرہ گناہ نے پر لوگ نہیں کہن گے یہ تو بھی وڈا ایک گناہ ہے قیامت نوں سب تو پہلے نمبر تے سوال کس چیز دا ہونا ہے سارے بولو کس چیز دا سارے بولو میں نتیجہ دین لگے آخری گل تے میرا سلام ہے کس چیز دا سوال ہوئے گا قیامت نوں نماز دا سوال سب تو پہلے نمبر تے ہوئے گا وہ کچھ نہیں کہن گے سی ٹھگی مار دے سی فلانا کام کر دے سی نہیں آکھن گے تسی ایتھے کیوں آئے ہو تانوں ایتھے کیڑی چیز لے کے قالو لم نکو من المصلین پوچھن والے ہو اسی ایتھے تاں آیا کہ دنیا تے رہ کے اسی تواڈے نال نمازاں نہیں سا پڑھ دے میرے بزرگوں میرے ویرو میری ماں بہنوں بچوں جنہیں بھی آئے ہو اپنی نمازاں صحیح کر لو اپنی ہفتے دیاں نمازاں پوریاں کرو ایک دن دیاں 5 نمازاں پوریاں کر لو سنو دھیان نال اللہ جاندا میں روز روز تینوں واز کرنی آنا میں روز روز تینوں دین دسن نہیں آنا اللہ جاندا جیڑا بے نماز ہے اللہ پاک نو سامنے رکھ دے آیا اللہ کو ڈر دے آیا آج تو نمازی بن جائے ایتھے بیٹھ کے اللہ نہ وعدہ کر لے اللہ میں بھولے ہی رہا اللہ میں تیرے تو دور رہا ہوں اللہ میں بھولے ہی رہا ہوں آج تو بعد اللہ نماز آیا نہیں کریں گا اللہ 5 وقت دا نمازی بن جاواں گا ہو سکتا زندگی دا آج آخری جمعہ ہوئے ہو سکتا اگلے جمعے نوں ساڈیاں قبراں چ اسی پہنچ جائیے زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ تے شام ہو جانی ہے پتہ نہیں ایتھوں مسجد چوں باہر نکلنا بھی نہ اللہ نوں منظور ہونا کہ نہیں پتہ نہیں راجوال بھی پہنچنا کہ نہیں اللہ جاندا ہے پتہ نہیں دیپال پور بھی لنگنا کہ نہیں اللہ جاندا ہے پتہ نہیں وہ کاڑے بھی پہنچنا کہ نہیں کیڑے موڑ تے شام ہو جانی ہے ایتھے اللہ نہ وعدہ کر اللہ اگر میں زندہ رہا تے نماز آیا نہیں کراں گا اگر آج ہی اللہ نو پیارا ہو گیا اللہ نے تینوں نیت ہی معاف کر دینا ہے
اللہ نے کہنا کہ میرے بندے نے نیت کیتی سی نا، اگر نماز نہیں پڑھی تے میرے نہ وعدہ تے کر لیا سی، اللہ میری توڑی حاضری قبول فرمائے۔ وقت اجازت نہیں دے رہا، بڑی جلدی وقت گزر گیا ہے۔ اللہ پاک جتنے بزرگ آئے، بچے آئے، نوجوان آئے، سارے اللہ میری ماں بہنوں دا اپنے دربار قبول فرمائے۔ اللہ ساڈے دلاں نماز دی محبت نو پیدا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔